پنجابی پیاریو، جیون جوگیو، وقت دا دجال تہاڈے خلاف چال چل گیا، تہانوں پتہ نہ لگا۔ افسوس، تسیں ستے رہے۔ تہانوں ختم کرن لئی پہلے پلان 1 تے عمل ہویا، ہن پلان 2 دا حکم آیا، اور ایہہ حکم اے کہ جس اک 20 سال دے اندر اندر تہانوں پنجاب چ اقلیت چ بدلنا، اقلیت چ بدلنا۔ ہن تے تہانوں بہت زیادہ ہے نا، تہاڈے کئیاں دے پچھواڑے تے اگی نا اردو ٹائیڈ بھائی چارے دی پھنسی۔ ایہہ پھنسی 15 سال بعد پھسے گی تے پھسے گی پتہ کنج؟ تسیں فیر وی چاہنا اے۔ اس ٹائم نہ کوئی مسلمان بھرا تسیں پنجاب چ واڑ سکنا اے تے نہ کسے ہور نوں، تے آپے وی تہانوں ٹھڈے مار کے کڈھن گے۔ ڈومیسائل دی شرط جو کہ عرصے توں سی، اوہدا مطلب ایہہ سی ایہہ پنجاب دا رہائشی اے۔ ہن جناب ایہناں کیتا جے کہ باقی صوبیاں چ شرط قائم اے، پنجاب چ ختم کر دتی۔ جتنے افغانی نیں اوہ شناختی کارڈ تے تہاڈیاں نوکریاں لین گے، CSS دے امتحان دین گے، اسمبلیاں دے الیکشن لڑن گے، اسمبلیاں چ آن گے، اوہناں دیاں عورتاں جیہڑیاں نیں اوہ عورتاں دیاں سیٹاں تے اسمبلیاں چ بہن گیاں، اپنی مرضی دے قانون بنان گے، اور قانون بنان توں بعد سب توں وڈی گل ایہہ، اوہ تہاڈیاں زمیناں تک کھوہن گے، نوکریاں تے لے گئے۔ ابدالی دے دور چوں، درانی دے دور چوں تہانوں لٹدے سن، تہاڈیاں عزتاں نال کھلواڑ کردے سن، گھوڑیاں تے بہہ کے آمدے سن۔ بھلا ہووے بابے رنجیت سنگھ دا، جنہاں دا منہ بند کیتا۔ اس توں بعد تہاڈیاں جتیاں پالش کرن آمدے سن، لیکن ہن اوہناں بغیر کجھ کیتے تہانوں اپنے ایجنٹاں دے تھرو خرید لیا۔ خرید کی لیا؟ اپنے ایجنٹاں دے تھرو تہانوں فتح کر لیا۔ تہاڈی انا تک گروی رکھ لئی، تہاڈی سوچ تک تے اوہناں جیہڑا نا اوہ پہرا بہا دتا۔ تسیں اپنی ذات توں اگے سوچدے ای نئیں۔ تہانوں بجلی دیاں بلاں چ، کھاد دیاں قیمتاں چ، پانی دے مسئلے چ، ایہناں رولیاں چ پا دتا۔ تسیں اپنی ذات توں اگے نئیں سوچدے۔ اور ہویا ہونا کی اے؟ ٹھیک 15-20 سال بعد تسیں اسو پنجاب چ اقلیت ہونا اے، تہانوں ٹھڈے مار کے تہاڈے دفتراں چوں کڈھیا جائے گا۔ میں تہانوں دس دیاں، ہر دفتر وچ اک افغانی بیٹھا ہوئے گا، پٹھان، جنہاں توں تسیں نفرت کردے او۔ زمیناں تہاڈیاں نیں، تہاڈے کول کھوہنیاں نیں۔ تہانوں سمجھ ای نئیں آ رہی۔ باقی صوبیاں چ وی ڈومیسائل دی جیہڑی اے نا اوہ شرط ختم کرن نا۔ بلوچستان چ 100-100 سال توں پنجابی رہ رہے نیں، اوہ امتحان ای نئیں دے سکدے۔ جے کوئی مقابلے دا امتحان دے دین تے لوکلاں نوں اوہ جیہڑا اے نا 100% کی، 1000% ترجیح دیندے نیں۔ جے فیر وی کوئی اگے آ جائے تے اوہ جا کے تے کیس دائر کر دیندے نیں جی ایہہ غیر بلوچی اے۔ تے تسیں بھائی چارے چ پنجاب تنگ نظر نئیں اے۔ اوہ تنگ نظر نئیں اے منیا، لیکن پوری پوری امت دا ٹھیکہ تے نئیں لیا نا یار۔ اور ایہہ جیہڑا تہاڈے ذہن تے خناس بھریا نا، میں تہانوں اک ہور اج دس دیاں، 15 سال بعد جدوں افغانیاں دے، اللہ نہ کرے، اللہ نہ کرے، اللہ نہ کرے، تسیں نہ جاگے تے کنٹرول چ پنجاب آ گیا، اوہناں تے کسے نوں نئیں وڑن دینا۔ اودوں تہاڈی ایہہ پھنسی اوہناں پھڑنی اے ڈنڈیاں نال، جیہڑے تہاڈے اردو ٹائیڈ لنگھی اے نا، تے فیر انج ہونا جے جس طرح اج ہزارے والے پنجابی، پشاور والے پنجابی، اوہناں نوں پتہ ای کوئی نئیں اسیں پنجابی آں۔ اوہ کردے نیں، اوہ اپنے آپ نوں پشتون پٹھان ہے۔ تہاڈے نال وی ایہہ حساب ہونا اے۔ ٹھیک اے، پخ پخ راگڑے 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 والا پنجاب جیہڑا مستقبل چ نا، اوہ تہانوں نظر آئے گا۔ تے پخ پخ تہانوں پتہ اے، پخ پخ تہانوں پتہ اے جیہڑیاں تہاڈے نال ماضی چ ایہناں کیتیاں نیں تے جیہڑیاں ہن کر رہے نیں۔ تے ڈومیسائل دی شرط جیہڑی اے نا، ایہہ انتہائی خطرناک اور سفاک ہویا جے آرڈر۔ حکومت نوں اسیں بنتی کرنے آں، درخواست کرنے آں، مہربانی کرے بھائی ایہہ واپس لے۔ اور حد تے ایہہ نواز شریف، مریم حمزہ نئیں بولے۔ اوہ کاہدے پنجاب دے لیڈر نیں؟ ایہہ پنجاب دے لیڈر نیں؟ جے پٹھاناں نوں داخلہ دین توں پنجابی قوم پرستاں جیہڑا رولا پایا، گورنر اوہ آرڈر واپس لیا کہ نئیں دینا جی اوہناں نوں داخلہ بلوچاں نوں پنجاب یونیورسٹی دوسریاں چ۔ ایہہ جناب بول پئے، مریم صاحبہ چلیاں گئیاں۔ اوہ ایتھے کیوں نئیں اوہ بولے؟ چنگا ہویا تہاڈے نال جیہڑا غیر ملکی ہن، اوہناں جیہڑے نا اوورسیز پاکستانی، اوہناں نوں جیہڑا 90 لکھ نوں ووٹ دا حق دتا نا، تہاڈا علاج ہویا۔ تسیں جدوں اپنیاں دے نئیں بنے، تسیں ہور کسے دے کی بننا اے؟ ہن بہیا جے تسیں وی اسمبلیاں چ، بہیا جے۔ جس ٹائم اک واری اوہ آ گئے نا 15 سال بعد، سوچیا وی جے نا، ایہہ تہاڈے ذاتی عملہ وی اوہناں کھوہنے نیں، جتنے بنے نا وڈے وڈے محل، ایہہ سارے ہن اوہ کھوہن گے، پٹھان کھوہن گے۔ پر تہانوں کی، تسیں تے چلے جاؤ گے، انگلینڈ نس جاؤ گے، دوآ نس جائے گا اپنے، اوہ کی ناں سی، زرداری صاحب سرے محل نال۔ زرداری تاں اپنی قوم دا سکا اے جی، اوہ اپنی قوم نال ٹھیک اے، اوہنوں کوئی رولا نئیں۔ رولا تہاڈا اے، جیہڑے اپنیاں دے نئیں بنے۔ میں غصے چ گل نئیں کر رہیا، حقیقت گل اے کہ مریم بی بی تہانوں بولنا چاہیدا سی، تہانوں بولنا چاہیدا سی کہ ڈومیسائل دی شرط کیوں ختم کیتی۔ میرے ورگے بندیاں نوں اگ لگ گئی اے، تسیں چسکے نہیں۔ افسوس اے۔ پنجابیو، او ویرو، گل ایہہ اے، اسیں جنے جوگے آں واں، اسیں ایہہ نہیں قبول کردے ڈومیسائل دی شرط دوبارہ بحال کیتی جائے۔ ڈومیسائل دی شرط دوبارہ بحال کیتی جائے، اور اگر ایہہ نہ بحال کیتی گئی تے میں دس دیاں ویرو، اساں جیہڑا نا ختم ہو جانا جے۔ میں تہانوں کلیئر کٹ دس رہیا جے۔ تسیں خود تجزیہ کرو نا، پٹھاناں نوں نادرا دے کرپٹ بے ایمان افسراں بنا کے جیہڑے نیں، بے ستے بنا کے دے رہے نیں شناختی کارڈ۔ اسیں کجھ پھڑے وی نیں۔ اوہناں نے آ کے تہاڈی ہر شے تے کنٹرول کر لینا، ہر چیز تے کنٹرول کر لینا۔ کم سے کم سوشل میڈیا تے بولو یار، وال چاکنگ کرو کہ ڈومیسائل ختم کرن دی شرط نامنظور، نامنظور۔ پنجاب نال امتیازی سلوک نہ کرو۔ پنجاب پنجابیاں دا تے پنجابیاں دا ہی رہنا اے۔ تے انج سانوں ختم نہ کرو۔ اسیں تہاڈا کی گوایا اے؟ شریف جیہی قوم اے، جفاکش قوم اے، کدے کسے کم چ اسیں ٹنگ نہیں اڑائی۔ کیوں تسیں سانوں ختم کردے پئے او؟ ہر جگہ تے سر اساں دتے، 71 چ اساں سر دتے، 65 چ اساں سر دتے، حتیٰ کہ مٹروے سانوں استعمال کیتا۔ پاکستان بنیا، 20 لکھ سر اساں دتے، دوواں پاسے، دوواں پنجاباں چ قتل اسیں ہوئے۔ ہن مینوں دسو، ہور اسیں کی کر سکنے آں؟ فیر وی تسیں جناب والا سانوں ہر تھاں تے تسیں سانوں رگڑا لا رہے او، ہر حکومت لا رہی اے، چاہے اوہ کوئی نواز شریف صاحب دی سی، چاہے نیازی دی سی، چاہے زرداری دی سی۔ نواز شریف نے تاں پنجابی لاگو کوئی نہیں کیتی، ایہہ کتھے سکے نا۔ پنجابی قوم پرستو، تھوڑے نوں بہتا سمجھو۔ جے کوئی غصے چ گل کر گیا تے اوہ وی ظاہری گل اے، غصہ تے چڑھدا، جدوں میں دسدا پیا 15 سالاں بعد میرا وجود ہی جیہڑا نہیں ہونا تے میں کی کراں؟ تے تسیں بھائی بولو، واسطہ جے، بولو، سوشل میڈیا تے لاؤ، اپنے انج ویڈیو بناؤ، ویڈیو بنا کے لاؤ، اس توں بعد جیہڑا نا پوسٹاں لاؤ، تاکہ طاغوت تک ساڈی آواز پہنچے، ساڈی خواہش پہنچے۔ اور اگر نہیں تے ایہہ الیکشن تے آ رہیا، اس وچ ساڈی پہلی شرط ہوئے گی، پٹھان کڈھو، ڈومیسائل دی شرط بحال کرو پنجاب چ۔ ایہہ کرنا اے، میں تے اپنے حلقے چ کرنا، تسیں کرو نہ کرو۔ جدوں ہوا چلی نا، آ سمجھاں جان گیاں، تے وڈے وڈے برج عوام دی طاقت دے سامنے نہیں کھلوتے۔ اسیں لوکل آں، سانوں چپے چپے دا، دھرتی دا پتہ کتھے کی ہونا تے کتھے کی کرنا اے۔ اسیں لوکاں دی نفسیات سمجھنے آں پنجاب دی۔ ایہہ تاں عوامی لوک ہی کوئی نہیں۔ جیہڑے ساڈے سیاستدان نیں، کنا کو سارا مینوں جا کے دسو، چھپر ہوٹلاں چ بہندے نیں، لوکل بساں چ سفر کردے نیں، ایہو جیہے جتھے میں کھلوتا ڈیریاں تے ڈھاریاں تے آندے نیں، اسیں سب سمجھنے آں۔ اس لئی جیہڑا نا، تسیں بولنا شروع کرو، فیر اسیں وی انشاءاللہ ہن اپنا پلان 2 لیاواں گے، ہن پتہ لگے گا۔ جیوے پنجاب، سدا جیوے۔